نی مٹھیے، اج تاں بڑی پریشان بیٹھی ہیگی ایں۔ بس یار عثمان، تینوں کی دساں، 5 سال ہو گئے نیں میرے ویاہ ہوئے نوں، میرا بندہ تے مینوں پیار ای نہیں کردا ہیگا۔ ویسے مٹھی، تیرے کول کنے بچے ہیگے نیں؟ بس میرے کول تاں تن ای بچے ہیگے نیں۔ جے اگر تیرا بندہ تینوں پیار نہیں کردا ہیگا، تے فیر توں تن بچے گوگل توں ڈاؤن لوڈ کیتے ہیگے نیں؟ توبہ توبہ، اللہ معاف کرے، پتہ نہیں کتھوں منہ چک کے آ جاندیاں ہیگیاں نیں۔ ہائے اللہ جی، میں کی کراں، اج تاں بڑی گرمی ہو گئی اے۔ یا اللہ، گناہ تاں وڈے کردے ہیگے نیں، سانوں کاہدی سزا اے؟ چھیتی چھیتی گھر جا کے پنکھے اگے لما پینا۔ اوئے عثمان، کتھے گیا سیں تے کتھوں آ رہیا ایں؟ جتھوں سارے آندے ہیگے نیں، میرا کوئی وکھرا گیٹ اے؟ او یار پاپا گلاب شاہ، پیسے نیں؟ سکول دیاں کاپیاں لے کے آنیاں نیں۔ جنے پیسے 4 سالاں چ میں تیریاں کاپیاں تے لا دتے نا، اینے پیسے چ میں کوٹھی بنا لینی سی۔ ویسے کنے سال ہو گئے نیں تساں نوں دبئی دے وچ کم کرنے نوں؟ 10 سال ہو گئے نیں۔ 10 سالاں دی کمائی نال کیہڑے توں جہاز خریدے نیں؟ یار عثمان، جسم تھکیا تھکیا لگدا اے، میں ڈاکٹر نوں شوگر نہ چیک کرا آواں؟ چل رہن دے، ایویں شوگر دا بہانہ کر کے 500 ضائع کریں گا، کیونکہ ڈاکٹر نے تینوں نبض ویکھ کے بس ایہی کہنا اے، گلاب شاہ، تینوں شوگر مگر کوئی نہیں ہیگی اے، بس تینوں تھوڑی جیہی جان مریدی دی کمی اے۔ یار پاپا گلاب شاہ، مینوں کی فائدہ سائنس دے نال بی اے کرن دا، جے میں ساری زندگی منجھاں نوں پٹھے ای پانے سن؟ او یار عثمان، اوہنوں ہویا کی اے؟ او یار، ہونا کی ہیگا؟ 2-4 لکھ روپے لگا کر مینوں تاں پولیس وچ بھرتی کروا دے۔ او یار، دفع مار پرے، میں تینوں باہرلے ملک بھیجدا، لکھ روپے مہینے دا تاں کدھرے گیا ای نہیں۔ او یار، باہر نوں گولی مار، 2 لکھ روپیہ مہینے دا ایتھے پولیس والا اکٹھا کر لیندا اے۔ او مینوں تاں تیرا دماغ خراب لگدا اے، 35,000 روپے تنخواہ چھپیٹے دی۔ او بھائی، توں سرکاری دی گل کر رہیا ایں۔ 1,65,000 روپیہ لوکاں کولوں آپاں ناکے توں اکٹھا کرنا اے۔